السلام علیکم، میں خالق شہزاد تسر دے یوٹیوب چینل تھال دے واسی تے ویندے رکھن گندم پھیری اسے تقریبا 8 ڈیڑھ تھیندے پین اوتھا ویندے رکھن او گندم نکل دی پئی اے پھٹ دی پئی اے یا نہیں پھٹ دی پئی باقی کنولا وایا سے اس دی صورتحال لے دے تے ویڈیو شروع کرن تو پہلے اگر تسی میرے چینل تھال دے واسی تے نویں ہو تو میرے چینل سبسکرائب کر دینا تے پین لائک ان دا بٹن دبا کے نہ تاکہ ہر آون والی نئی ویڈیو تھارے تے پہنچ سکے تو سن جڑا کنولا پھیرائی اس دی صورتحال اے اس نو نا اس ایک پانی تقریبا 4 دیوار بعد ایک پانی لا چھوڑے تے نال سونا یوریا کھاد بھی لائی سے تے تقریبا پانی نا اج تقریبا 5-6 دیاڑے تھیندے پن پانی لگا پے تے اس دی صورتحال دے کینو باقی جناب اے اسن چھولے وائے نا اے ہن پلاویں لیکن ہارے تک اسن انن پانی کونی نیتا دے گن انن دی زبردست بہو سونے ساویلاں دی پئی اے حالت بہو چنگے پن فی الحال اسن انن پانی لے سوی کونا چل لکھسائیں صورت حال لکھسائیں دیکھنا بھائی نا یہ تسا کیتی پین تو بات انشاءاللہ پانی لے سوں باقی نا یہ اساں حال مار رکھیا نا اساں آگئی تھے بھیسو سبزی بھیسوں تے اوکا ٹائم لگا کونی اساں سبزی اوکا بھائی کونی فی الحال یہ جا انہیں ویلی پئیے یہ جناب ساری گندم آ گئی ہے تے تقریبا 8 دیواراں تھی گئیں تے یہ صورت حال ہے گندم نا صحیح یعنی پھٹی پئی ہے اس نو نا تقریبا 4-5 دیواراں تک پانی لے سوں انشاءاللہ یہ سامنے دیکھ گنو یہ تقریبا نا ساری بہترین تھی کہ پھوٹی پئی ہے گندم نا ساری بہترین نکلی پئی ہے تے تقریبا اس نو 8 دیہاڑے تھی کہ نا 8 تقریبا 3-4 دیوارا چھوڑ کے نا باقی 3-4 دیوارا بعد انشاءاللہ پانی لے سائیں دوجا پانی لے سائیں تے یہ تقریبا نا 2.5 کلے رقبہ ہے سارا تے اتھے اساں تلے جڑی تلویں کھاد پائی سے وہ تقریبا ہن 3 گٹو پائے سے تے اتلی کھاد جڑی ہے یہ ایک پانی دے سنا اس دے اتو جڑا پانی لگ سی اس نو اس تے اتلی کھاد لگ سی تے اس رقبے نو بناون واسطے تقریبا اسا 4 حل لیتے ہیں کیوں جی تھے ائی پہلے گوارا بڑا ہویا تے اس واسطے نا اسا 4 حل لیتے ہیں چل یار او پیدے بھائی چل دا فتا کیا لوارا او یار ہٹو جو پیچھے چیتے تا میرا نا پیچھے چی جیتے نہیں ماری آڑے پہلا لمایا پہلا لمایا چل چل ہاں اسٹارٹ کر گبرو دی کرے گا گبرو دا مڑگا دوستو اگر تھوڑا میری ویڈیو پسند آئے تو میرے چینل تھل دے واسی سبسکرائب کر گنا ہے پین لائک دا بٹن دبا گنا ہے تاکہ ہر آنے والی نئی ویڈیو تھوڑی تک پہنچ سکے ملتے ہیں اگلی ویڈیو تے اللہ حافظ